السلام علیکم، امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہو تے اپنا نواں تے ودھیا جیہا ولاگ کرنے آں شروع کراں گے۔ تے اج جمعہ تے نہا دھو کے کپڑے پا لئے نیں، ہن چلنے آں مسجد وچ تے چل کے جیہڑا نا پہلاں جمعہ پڑھنے آں، فیر دوجے کم کرنے آں۔ دعا کرتے، اپنی عزت کے لیے دعا کرتے، اپنی بخشش کے لیے اور مغفرت کے لیے۔ ہاں بھئی، نماز شماز پڑھ کے تے جیہڑا نا ہن ٹر پئے آں ڈیرے ول۔ چیک کرو، دھپ کڑک نکلی اے تے ہن جیہڑا نا او وے اپنا ڈیرا تے چلنے آں ڈیرے تے چل کے جیہڑا کوئی کم رہندا او مکانے آں۔ تے باقی ولاگ ویکھیو میرا اینڈ تک، تہانوں پورا آوے دا مزہ۔ تے جیہڑے بھرا اجے میرا چینل سبسکرائب نہیں کیتا، او وی چھیتی چھیتی کرو سبسکرائب۔ ہاں بھئی، ڈیرے کول اپڑ آئے جے تے چیک کرو ادھر اپنیاں مجھاں پٹھے پئیاں کھاندیاں نیں۔ تے چیک کرو ادھر گھوڑی اڑاں آئی اے، لگدا پانی پینے۔ ہن جیہڑا نا پہلاں ڈاہنے آں گھوڑی نوں پانی، تے پانی ڈاہ کے فیر دوجے کم کردے آں۔ ادھر ایہہ کھٹیاں شٹیاں پئے پٹھے کھاندیاں نیں، ہن جیکٹر چلانے آں تے پہلاں گھوڑی نوں ڈاہنے آں پانی، فیر تہانوں باقی ساریاں مجھاں شجھاں وکھانے آں۔ کی مندا صحیح اے، کمڈ اے۔ جب میں پھردا واں تے توں ولاگ شروع کر دیندا۔ میں نا بندے ویکھن تینوں۔ کیوں؟ ناانصافی ہوئی تے اتھے ہوئی تے تیرے نال۔ لو ہاں بھئی، گھوڑی نوں پانی ڈاہ چھڑیا جے، ہن ادھر کٹیاں نوں ڈاہن لگ گیا پانی۔ چیک کرو ادھر، اج شافع صاحب فیر آئے نیں تے سانوں کم کرا رہے نیں، نال پانی شانی ڈوا رہے نیں۔ ایہہ نہیں لدنا، اگاں دھر لئیے فیر لداں دے۔ ایہہ کٹیاں نوں تریہہ لگی سی، آ ویہندے ہن پئے، اساں آکھیا چلو انہاں نوں ہن ڈاہ چھڑنے آں، باقی مجھاں نوں جیہڑا نا دھاراں کڈھ کے تے فیر ڈا لاں دے۔ اک ایہہ مجھ اے، اینوں وی تریہہ لگی اے، اینوں وی جیہڑا نا پانی ڈاہنے آں۔ ہاں بھئی، پانی شانی ڈاہ چھڑیا۔ ادھر اپنے حویلی والے جیہڑے نیں، او ساڈے پٹھے پئے کھاندے نیں۔ چیک کرو۔ تے ٹائم جیہڑا 3 وج کے 45 منٹ ہو گئے نیں، مطلب کہ 3:45 ہو گئے نیں۔ ادھر اپنا وچھیرا وی پٹھے پیا کھاندا اے۔ تے جیہڑا نا ہن ٹائم دھاراں دا ہو گیا، ہن کڈھنے آں دھاراں تے فٹافٹ کم کرنے آں، فیر دودھی صاحب نوں دودھ دینے آں۔ جیہڑا نا ہن پہلاں کڈھ لئیاں دھاراں مجھاں دیاں، چار پنج ای مجھاں چونیاں نیں، کیونکہ مجھاں سک گئیاں نیں، اگوں گبھن سون والیاں نیں۔ تے باقی جیہڑا نا کوئی دو مجھاں نیں تے ترے گاواں نیں، مطلب یا دو، اک جیہڑی او وی سک چلی اے، گاں جیہڑی ایہہ وی سک چلی اے۔ تے جیہڑا نا ایہہ وی ہن ہولی ہولی سکا چھڑی اے، کیونکہ ایہہ وی اگوں سون والی اے۔ باقی ایہہ والیاں مجھاں کوئی نہیں دودھ دیندیاں، ایہہ سک گئیاں نیں۔ اک او تے اک او مجھ دیندی اے دودھ، باقی ساریاں سک گئیاں نیں۔ تے ایہہ گاں جیہڑی ایہہ وی کوئی نہیں، ایہہ تے اک ہور گاں، مطلب کہ چار ای گاواں اتھے، چار ای ٹوٹل نیں جنہاں دا دودھ چونا اے۔ تے جنہاں دیاں دھاراں کڈھنیاں نیں، او دھاراں کڈھنے آں۔ فیر دھاراں کڈھ کے جے ٹائم لبھا تے فیر وچھیرے نوں، جیہڑے پہلاں دے ولاگ ویہندے نیں پئے، انہاں نوں تے پتہ ای ہووے دا کہ اساں وچھیرے نوں اج کل باہر کڈھنے آں، ٹہلا شٹہلا ایہدی جاچ سکھا رہے آں۔ تے باقی جیہڑا نا فیر او کم وی شروع کراں دے، جے پہلاں ایہہ والا کم مکا لئیے۔ ہاں بھائی، مجھ چونے واسطے پہلاں کٹا چھڈ لیا، ہن ایہہ دودھ پی لیندا، فیر جیہڑا نا فیر مجھ چونے آں۔ ٹھیک اے شافع؟ چل۔ چو لیندا؟ اگے اساں ویڈیو بنائی اے، اساں کیمرہ ای کونی سی آن کیتا۔ ہیں شافع، چنگی ویڈیو بنائی آ۔ ویڈیو نہ بن جے۔ چل ٹھیک اے۔ آن کیتی آوے۔ او بھائی، دھاراں شاراں نکل گئیاں جے، تے ادھر چیک کرو، شہاب صاحب گھوڑی واسطے لین گئے ہن پٹھے، تے شہاب صاحب گھوڑی واسطے سکوٹر تے پٹھے لے آندے نیں۔ مجھاں نوں تے کماد ای پائی دا، تے گھوڑی واسطے جیہڑا نا ہرے پٹھے لیاوی دے نیں شٹالا۔ تے ایہہ والے تے ایہہ ساڈے پٹھے نکے نیں، تے جیہڑا نا او اگاں پٹھے بیجے نیں، او جیہڑا نا او وڈے نیں، پڑے تھوڑے نیں۔ تد واسطے مجھاں واسطے کماد منگا لئے اسی ٹرالی اک، تے او کماد او اوتھے پئے آ، او پئے آ۔ او ویکھو، گنڈنی ڈگ پیندی اے بار بار پئی اج۔ آئے ویکھو، منڈا آہندا سکوٹر لے جا تے گنڈنی میں پیدل لے آؤنا۔ اگے کلے ای لے آندا میں، تے اج کیوں ڈگدی اے بار بار؟ ایہہ اپڑ جائیں دا کسے گل نال ای۔ لو بھائی، سانوں سکوٹر لبھ گیا، اسیں سکوٹر کھڑنے آں ڈیرے۔ تے اجے لودھی صاحب کوئی نہیں آئے ددھ لین، فیر جیویں اوہ آؤندے نیں، فیر اوہناں نوں ددھ دینے آں، فیر کوئی ہور کم کراندے آں۔ جی شیری، آ جا، بہہ جا، چلیے۔ ادھر چیک کرو، احمد صاحب پٹھے پاؤن لگ گئے نیں مجھاں نوں۔ واہ۔ ہیں؟ صحیح گل اے۔ ہاں بھائی، لودھی صاحب نوں ددھ شدھ دے چھڑیا جے، تے ہن چلنے آں ڈیرے، تے چل کے جیہڑا کوئی کم رہندا اوہ مکانے آں۔ تے جیہڑا نا پانی جیہڑیاں وڈیاں مجھاں نیں اوہناں نوں احمد صاحب ڈا چھڑیا، گھوڑی واسطے پٹھے وی آ گئے نیں۔ تے ادھر چیک کرو، ہن دھپ ماڑی ماڑی مٹھی ہو جاندی اے، کدے اگے بدلیاں آ جاندیاں نیں سورج دے اگے۔ چیک کرو، بدل بدل وی نیں۔ ہاں بھائی، لودھی صاحب نوں ددھ دے آئے جے، تے ہن جیہڑا نا پٹھے کترنے نیں صبح واسطے، تے اوہدے واسطے جیہڑا نا بھٹھا کھڑنا سی ایتھوں، تے چادر لے لئی اے، تے ہن کھڑنے آں بھٹھا، بھٹھا کھڑ کے فیر پٹھے کترنے آں۔ ہن ایہہ بھٹھا پانے آں، تے جیہڑا نا فیر بھٹھا لے کے چلدے آں۔ چل کر دے۔ ادھر چیک کرو، اسیں بھٹھا لین آئے جے تے ادھر چیک کرو، بدل بن گیا، سورج وی جیہڑا بدلاں دے اوہلے ہو گیا۔ تے ادھر ہن بھٹھا لے کے چلنے آں شافے تے وی، تے شیری وی ساڈے نال بھٹھا لین آئے نیں۔ کم کراؤندا پیا اج شافے آ کے۔ اوئے، اتے نال میں وی کم کراندا پیا واں۔ ہیں؟ توں دسدا تے کوئی نہیں پیا کم کردا۔ ایتھے رہن، میں چک لینا۔ واہ جی واہ۔ ابو ہوری پٹھے کترن لگ گئے نیں تے اسیں جیہڑا نا نالوں نال فٹافٹ کھڑنے آں بھٹھا، بھٹھا کھڑنے آں تے جیہڑا نا کم کرنے آں۔ بھٹھا لیا کے پٹھے کتر رہے جے سارے۔ ادھر چیک کرو، حویلی والے وی سارے ہوئیے پٹھے پئے کھاندے جے۔ ادھر گھوڑی وی پٹھے پئی کھاندی اے تے مجنوں وی۔ تے اج جیہڑا کوئی نہیں ٹائم لبھا جیہڑا نا مجنوں نوں باہر کڈھ کے تے پھران ٹران دا۔ تے باقی اج سی جمعہ تے کل جیہڑا نا اوہ وے ہفتہ، تے کل سانوں سکولوں چھٹی اے تے کل جیہڑا نا مجنوں نوں باہر کڈھاں دے۔ باقی کوئی نہیں، خیر ای اے، اج اک چھٹی ہو گئی، خیر ای اے۔ باقی ہن چیک کرو، پٹھے پئے کھاندے نیں، ادھر حویلی والے وی پٹھے پئے کھاندے نیں۔ ایہہ ہن پٹھے کھا لیندے نیں، فیر ایہناں نوں جیہڑا نا اگے چھاڑ کاڑ کے ایہناں نوں اندر ڈک چھڈنا اے، کیونکہ باہر ٹھنڈ ہوندی اے نا، اگے چھاڑ کاڑ چھڈی دے نیں بئی ایہناں نوں ٹھنڈ نہ لگے۔ ادھر چیک کرو، اپنی کنک ماشاءاللہ جیہڑا نا چنگی ہو گئی اے۔ ایہنوں اک پانی لا دتا سی تے پانی لایا سی تے بعد چ جیہڑا بدل وس گیا سی تے چیک کرو، اینی جگہ سکی۔ ہن تے بدل کوئی نہیں، بس یار واہوا چر، ہفتہ کو ہو گیا بدل نوں وسیا، پر اجے وی نہیں جگہ سکی۔ ادھر چیک کرو، شٹالے والی تھاں چ وی نہیں سکی۔ تے باقی ادھر چیک کرو، بدل شدل آئے نیں، بدلیاں بدلیاں ہر پاسے پھیلیاں نیں۔ تے ادھر ایہہ چیک کرو اپنا شٹالا، ایہہ وی جیہڑا نا دوپہری صحیح نظر آؤندا اے تے جیہڑا نا ہن وی صحیح پیا ہوندا اے، پر کیمرے چ جیہڑا نا نہیں صحیح پیا نظر آؤندا۔ کل مینوں سکولوں چھٹی اے، کل جیہڑا نا میں صبح توں لے کے شامی تک ولاگ بناندا، پر اج چھٹی نہیں سی، اج سکولوں آ کے تے ولاگ شروع کیتا سی۔ تے کل جیہڑا نا صبح صبح آ کے تے صبح صبح والا وی ولاگ میں بناندا، تے کل والا ولاگ وی لازمی ویکھیو۔ کیا بات اے شافے دی۔ کی کم شم ہو گیا ہن؟ ہن مجھاں بنھنیاں نیں، مجھاں بنھنیاں ہیں۔ ہاں۔ ٹھیک اے۔ اوہنے ویکھ لیا یار، شافیا تیرا کوئی فائدہ نہیں ہویا۔ توں پہلے ای بولن لگ گیا عبدالوہاب، عبدالوہاب، ہیں شافے؟ چنگا بھلا۔ عبدالوہاب دے رہے۔ ہاں، توں پہلاں ویکھ لیا سی نا، نہیں تے تینوں وی میں چک کے کھڑنا سی۔ چنگا بھلا میں تراہ کڈھ کھڑنا سی۔ صاحب ڈر جانا سی۔ ادھر چیک کرو، صاحب ایس ٹائم ای گوہا اکٹھا کر کے مجھاں اندر واڑنیاں نیں جھوٹیاں۔ آئی نہیں۔ واڑنیاں نہیں جے، ہن نھیرا تے پے چلا۔ واڑنی۔ احمد کتھے؟ بچھے بنھدا وا؟ بچھے بنھ کے تے بنھیے۔ پانی جنے پینا پی لین، فیر اندر واڑنا۔ پی لو بھئی کٹیو۔ شافع، ایہناں نوں آکھ پانی پی لو، فیر تہانوں اندر واڑنا۔ انج نہیں آکھنا، ڈر جاندیاں نیں تیرے توں۔ ہن پی لے دی۔ روٹی کھا لے، پانی ہو گیا، سکنا پیو۔ روٹی دے اندر ہے نیں، کھا لین دیاں پٹھے کے۔ صحیح نہیں؟ چل آ جا ہن مجھاں بنھیے۔ کتھے؟ اوہ مجھاں بنھیے، آ جا۔ آ جا فیر۔ آ جا۔ ہاں۔ اوئے مجھاں شجھاں بنھ کھڑیاں نیں، چیک کرو، اگے چادراں شادراں لا کھڑیاں نیں۔ ہن حویلی والیاں اگے وی ایہہ کر کھڑی اے نال اگے۔ ہن جیہڑی اے نا ایہناں نوں اندر کر کھڑیا، ہن احمد صاحب اتے چڑھ گئے نیں، اتوں سٹدے نیں تھلے چادراں، فیر ایتھے جیہڑا نا چادراں بنھ کھڑنے آں تاکہ جیہڑا نا چادراں ہوا آوے تے اڈن نہ۔ بھئی اگے چادراں وی کر کھڑیاں نیں۔ ہن جیہڑا نا احمد صاحب باہر اٹاں دھرن لگ گئے نیں۔ اٹاں دھریاں نال، اوہنے منہ چ پا لیندی آ۔ لو ہاں بھئی، مجھاں شجھاں بنھ کھڑیاں نیں، کم شم مک گیا۔ تے باقی جیہڑا نا ایہہ سی اپنی اج دی روٹین، کیونکہ اسی صبح جیویں سکولوں چھٹی ہوندی اے، اس ٹائم ڈیرے آ کے تے ایہہ ای سارا کجھ کم کری دا، سارا دیہاڑی ساڈا کوئی کم نہیں مکدا۔ مطلب کہ کم مکے تے اسی کوئی ہور نال شروع کر دینے آں۔ مطلب کہ اج کم نہیں مکیا تے اج وچھیرا نہیں باہر کڈھیا، اپنا مجنوں نہیں باہر کڈھیا۔ اج کل کم مک جائے تے کل مجنوں نوں باہر کڈھ لاں گے۔ تے باقی جیہڑا نا، جیہڑے بھرا سپورٹ کر رہے نیں مینوں، اوہ جیہڑا نا اوہناں دا شکریہ، تے جیہڑے نہیں کر رہے اوہ وی چھیتی چھیتی سپورٹ کرو، اپنے دوستاں نوں شیئر کرو میری ویڈیو چھیتی چھیتی جیہڑا نا۔ باقی کم شم ہو گیا تے میرے خیال نال ولاگ واہوا ہو گیا، ولاگ اینڈ کرن لگے آں۔ تے باقی کم شم مک گیا تے ایس ولاگ دا ایتھے کرنے آں اینڈ۔ تے تہانوں ملاں گے اگلے ولاگ چ۔ جے تہانوں میرا ولاگ چنگا لگیا، ایہنوں لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ جے نا پسند آیا تاں تہاڈی مہربانی کر چھڑیو۔ جیہڑی کہ غلطی ہے کمنٹ چ ضرور دسیو۔ باقی اللہ حافظ۔